الرحمن الرحیم۔ اشفاق طاہر پنجابی کتاب دے تبصرے تے تعارف دے حوالے نال تہاڈی سیوا وچ حاضر ہے۔ اج دی پنجابی کتاب جیہدا اسیں مختصر تبصرہ تے تعارف تہاڈے نال سانجھا کرن لگے واں، اوہدا ناں ہے پچھم ول کھلدا بوہا۔ گردیال سنگھ کنول ہوراں دی کتاب نوں پروفیسر استاد شاعر عاشق رحیل ہوراں نے ایس کتاب دا التھا شاہ مکھی وچ کیتا ہے، جنہاں دا تعلق لاہور نال ہے۔ ایس کتاب نوں گلشن ادب پبلیکیشن صنعت نگر لاہور نے 2 اپریل 2007 وچ چھاپیا ہے، جیہڑی کہ 144 صفحیاں اتے مبنی ہے۔ کتاب دا چڑھاوا اوہناں نے پاکستان، ہندوستان تے کینیڈا دے وچ رہن والے اوہناں لکھاریاں دے ناں کیتا ہے، جیہڑے اپنی ماں بولی دی سیوا لئی اپنے من وچ جوت جگائی بیٹھے نیں۔ کتاب دے دیباچے وچ روندر روی، پروفیسر سنت سنگھ شیخو تے ڈاکٹر شرنجیت کور ہوراں دیاں خوبصورت راواں شامل نیں۔ بہت ہی اچھی کتاب ہے۔ گرمکھی توں شاہ مکھی دے وچ ایہہ التھا جیہڑا ہے، پروفیسر عاشق رحیل ہوراں نے، اک نظماں دی کتاب ہے، نظماں نوں شاہ مکھی دے وچ لکھیا ہے۔ تے کتاب دے ٹائٹل اتے اوہناں نے گردیال سنگھ کنول ہوراں دا تعارف وی کروایا ہے، جیہڑے کہ 6 مارچ 1947 نوں جنہاں نے جگت پور انڈیا دے وچ جنم لیا ہے۔ بہت ہی اچھی کتاب ہے، پڑھن جوگ ہے۔ امید ہے کہ تہانوں اس کتاب دا تبصرہ پسند آوے گا۔ ساڈے نال جڑے رہو تے اپنیاں کتاباں فیس بک راہیں سانوں گھلو تاں جو اسیں اوہناں دا تبصرہ کر کے فیس بک اتے شیئر کریے۔ اللہ حافظ۔ الرحمن الرحیم۔